نامہ حسن او بولو یار بولو سبحان اللہ اجے تے میں شروع ہویا یہ تے ماشاءاللہ سیرت طیبہ دے کہ میں الحمدللہ بابرز کراں تے بے شمار سارے او دی صرف شکل ہی محمد ورگی نہیں او دی سیرت بھی محمد ورگی او دی صورت بھی محمد او صورت تے سیرت دا پیکر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جمال کانے دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو گڑتی دیتی تے ہونو پتر ہوئے علی دا باب علوم مصطفیٰ دا گڑتی محمد عربی دیتی ہوئے کھیڑے ہوئے محمد دے موڑے آتے ایک یہودی آیا مولا علی کل تے کہنے لگا علی میں تینوں 10 سوال کرنے نے تینوں ایک دا جواب نہیں ہونا تو بڑا باب علوم مصطفیٰ پڑھے ہے تے میں تینوں 10 سوال پوچھنے مولا علی نے فرمایا جواب کیوں نہیں ہونے کہنے لگا علی بڑے مشکل سوال نے تینوں جواب ایک دا بھی نہیں ہونا مولا علی نے فرمایا سوال کنے کہنے لگا 10 فرمایا بڑے مشکل اخے بڑے مشکل امام حسن دا بچپن ویڑچ پہ کھیڑ دے سن مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ امام حسن آکے تے بابا دی گود چ بیٹھ گئے مولا علی اس یہودی نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے انہیں آکھا اے تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے علی دا بچہ ہے فرمایا پوچھ میرے علی میرے حسن کو لو انہیں امام حسن دا وجود ویکھیا سر تے پیرہ تو لے کے چھوٹا جا بچہ سوالان دے جواب آپ نے فرمایا پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی امام حسن نے فرمایا پتھر کہنے لگا دوسرا سوال ہے کہ پتھر نالو طاقتور تے سخت کیے فرمایا لوہا کیونکہ پتھر نو توڑ دیں دے کہنے لگا لوہے نالو طاقتور کیے فرمایا آگ لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا پانی آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نالو طاقتور کیے فرمایا بادل پانی نو اٹھا کے پھر دے رہ دے انہیں آکھیا بدلہ نالو طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے وے تے ہوا ٹور پہ دیئے انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت نالو سخت دے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم جدے نال موت ہوں دیئے وہ چھپ کر کے ٹور پیا تے دروازے چ جا کے مڑ کے کہن لگا اینا دے تے بچیاں دا یہ حال ہے اینا دے تے بچیاں دا یہ حال ہے اے او حسن ہے اے او حسن ہے گڑتی محمد دی زبان دے چوسے لے نا کیا بات دے علم دی او دے فضل دی او دی رحمت دی سنا ماں گل تسی بولے ہی نہیں سبحان اللہ امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے کولے کا بندہ آیا تو انہیں آکے میں دولت بڑی کوٹھیاں اللہ دیتیاں بڑا اللہ دا فضل ہے بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں او علی دیو پترو او نبی دیو دوترے او میں کو وظیفہ دیو اللہ میں پتر دے اے دا مطلب ہے آ جڑے سنی پیران کلو وظیفے لین جاندے نے اسی آج دے نہیں جاندے سانو عادت مدینیوں پہی ہے اسی چروک نہیں جاندے سانو عادت مدینیوں پہی بندہ آکے امام حسن کہنے لگا کہ میرے گھر بیٹا کوئی نہیں بیٹیاں ہیں تے کوئی وظیفہ کو دعا کروں اللہ میں نے پتر دے وے لو بھائی علی دے پتر دا وظیفہ لے جو بے اولادہ واسطے جنہ دے گھر پتر نہیں اولادے واسطے امام حسن دا وظیفہ پیران دے پیر دا وظیفہ امام حسن مجتبی نے فرمایا استغفر اللہ پڑھیا کر کی بھائی سارے بولو کی ایک باری پھر پڑھو صوفیات بزرگ فرماندے نے جنہ دے گھر بیٹا نہ ہوئے بیٹیاں ہون میاں تے بی بی رل کے روزانہ 1100 مرتبہ اس نیت نہ استغفر اللہ پڑھن کے اللہ بیٹا دے وے اللہ ضرور بیٹا عطا فرما دے پڑھ کے پانی تے پھوک مار کے روز پی لو اللہ ضرور بیٹا عطا کرے گا دیگر وظائف بھی نے مگر پھر کدی عرض کراں گا میں اپنے عنوان دے مطابق عرض کرنے ایک بندہ اٹھ کے گیا ایک ہور آ گیا انہیں عرض کی تھی حضور میری کمائی چ برکت کوئی نہیں کو وظیفہ ہی دیو تسی بھی ہوندر نا پیر صاحب آسی صاحب حضرت صاحب شاہ جی قاری صاحب کو وظیفہ کوئی تعویذ میری کمائی چ برکت کوئی نہیں لو امام حسن دا وظیفہ لے جاؤ انہیں آکھا کمائی چ برکت کوئی نہیں امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر ہاتھ کار بلتے دل یار با وہ چلا گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی حضور
میں ذمہ ہاں کسان ہاں پر میری فصل ٹھیک نہیں ہوندی، کو وظیفہ دیو۔ فرمایا استغفر اللہ پڑھے گا۔ وہ بھی چلا گیا، کو ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی، قحط پہ گیا، کو وظیفہ دیو۔ آپ نے فرمایا استغفر اللہ پڑھے گا۔ ہو گیا، کو ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میرے گھر جو بیماری نہیں جاندی، کو وظیفہ دیا جائے۔ امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھے گا۔ یہ 5 بندے گئے تھے، امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا تھی، انہیں عرض کی تھی حضور بیماریاں 5 تے دوائی ایک کوئی، یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی۔ امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی، میں اللہ دے قرآن چو دیتی ہے۔ انہیں آکھا قرآن کی کہندہ ہے؟ آپ نے پھر قرآن پڑھیا، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھائی۔ ہاتھ چاہ کے بولو، ہاتھ چو کے بولو سبحان اللہ۔ گوڑے چھڑ دیو کدھرے نہیں جاندے، ہاتھ چاہو تو اچھا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسیا ہے۔ انہیں عرض کی تھی لاجا پالا تیری بڑی شان ہے، ہر گل دا جواب قرآن کیوں دیں دے ہو؟ فرمایا کیوں نہ قرآن کیوں جواب دے ماں، او دی زبان چوس دریا جدے اتے قرآن نازل انداریا۔ فرمایا میں زبان او دی چوسی ہے جدے اتے قرآن نازل ہویا۔ عید دا دن سفید رنگ دا نواں سوٹ پہن کے تے امام حسن بیٹھے، نوکرانی سالن دا کٹورا بھر کے آئی تو انہوں ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا۔ ہن عید دا دن ہوئے، نواں سوٹ سفید رنگ دا پہنے ہوئے تے نوکرانی کو سالن کپڑیاں تے ڈل جائے۔ امام حسن جلال آیا تے آپ نے جلال نال ایسرا کر کے نا نوکرانی وال ویکھیا، پروکیاں والا والے سچی دسیو جی دی شکل محمد ورگی سی، او دا جلال بھی محمد ورگا ہی ہوئے گا۔ او دا جلال کون برداشت کرے؟ نوکرانی نے جلدی جلدی اینج کر کے نگاہاں جھکا لیاں تے نوکرانی نے قرآن پڑھیا۔ تے قرآن دی آیتاں حصہ پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ، کہنے لگی قرآن کہندہ مومن غصہ پی جاندے نے۔ ہن امام حسن نو غصہ تے بڑا سی، پر جدوں نے قرآن پڑھیا فرمایا چل جاؤ میں غصہ پی گیا۔ نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس، کہنے لگی اللہ فرماندہ مومن غصہ بھی پی جاندے نے، لوگاں نو معاف بھی کر دیندے نے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، میں معاف بھی کیتا۔ نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین، کہنے لگی وہ معاف بھی کر دیندے نے، احسان بھی کر دینے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، معاف بھی کیتا، احسان بھی کیتا، جا تینوں آزاد کیتا۔ فیصل آباد والے سچی دسے ہو جنہ دے نوکرانوں اینا قرآن ہوندہ ہے، جنہ نے محمد پڑھیا ہے انہاں نو کنا قرآن ہوندہ ہے۔ او پھر او نیدے تے چڑھ کے قرآن نہ پڑھن پھر جنہ محمد پڑھے، انہاں دے نوکران دا آحال ہے، انہاں دے نوکران دا آحال ہے۔ گرامی قدر حضراتوں نے زمان محمد دی چوسی ہے، دیکھ گڑتی دے کمال، یہ دیتے بحث کرام پھر وقت درکارے۔ صورت بھی نبی ورگی، سیرت بھی نبی ورگی۔ دروازہ کھڑکا امام حسن دا، پوچھا کون؟ آوازیں مگتا آئے۔ امام حسن نے فرمایا 2 گھڑیاں ٹھہری میں بیکھاں کچھ دیمن لی ہے۔ ساڑھے بوئے منگتا آجے نا تے اسی 2 4 5 10 روپے دے کے تے کہنے جان چھڑ، اسی اس تو گڑی دا دروازہ کھول کے کہنے جان چھوڑ، وہ جان نہیں سن چھوڑان دے،
آ گیا تے انہوں فرمایا ذرا ٹھہری میں ویکھاں کچھ دے والی ہے. میں کتاباں چ پڑھیا کہ امام حسن دے کولوں جدوں بھی کوئی بندہ منگن آندا سی نا آپ دے منگن تو پہلے انہوں کچھ نہ کچھ ضرور دے دیندے سن. کسے پوچھا حضور منگن والے نو منگتے لین دیا کرو کہ کی منگن آیا پہلے ہی دے چھڑ دیو. آپ نے فرمایا او مینوں بغیر منگیا دے دیندا لے لے کے مینوں عادت پی گئی میں بھی بغیر منگیا ہی دے دیندا. میرا مالک مینوں منگیا باج ہی دے دیندا عادت پی گئی ہے لے لے کے. وہ دروازے تے منگتا آیا تو نے دروازہ کھڑکایا. آپ فرمان لگے تو ذرا 2 گھڑیاں ٹھہر میں ویکھاں کچھ دے ملی ہے. آپ اندر گئے تے 10,000 درہم. ایک روایت میں 10,000 پڑھیا, ایک روایت میں 1,00,000 دینار پڑھیا. اچھا آج انج کریو گھر جا کے کیلکولیٹر لے کے نا تے کیلکولیٹ کر کے ویکھیو کہ آج کنے پیسے بندے نے 1,00,000 درہم دیا دینار دے. امام حسن نے نا انہوں منگتے انہوں فرمایا اندر آ جا. وہ اندر آیا فرمایا چادر بچھا. انہیں چادر بچھائی فرمایا سارے رکھ لے جا سارے ہی لے جا. وہ ہو رہے کی لینا ہے 1,00,000 درہم دینار. فرمایا لے جا. انہیں چادر اچھا کے چکن لگا تے چکے ہی نہ جاؤ. امام حسن نے فرمایا رکھ جا بازار جا تے 2 مزدور دہاڑی تے لے کے آ. 2 مزدور دہاڑی تے لے کے آیا. انہوں نے اٹھا کے نا پیسے تے تھوڑے تھوڑے کر کے تے حضرت امام حسن دے گھر چوں منگتے دے گھر پیسے پہنچائے نا. پیسے تے پہنچ گئے تے جدو منگتا ٹریا تو امام حسن فرماتے نے یار انہاں مزدوراں نو دہاڑی نہ دے میں دہاڑی بھی میں ہی دے مانگا. وہ منگتا بوئے چ گیا تے امام حسن فرمان لگے جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ. انہیں مڑ کے عرض کی تھی سونیا جی دے کچھ نہ دینا بھی وہ کہندہ معاف کرو. انہاں دے کے پھر معافی کیوں مانگنا. فرمایا دینا تے ہے اسی دوترا محمد دا پر او جڑا تینوں آکھیا سی نا 2 گھڑیاں ٹھہر میں ویکھاں کچھ ہے کہ نہیں. وہ جڑا تو انتظار کیتا سی وہ دی معافی دے دے. واہ سید الاسخیاء میں تیری سخاوت تو صدقے جاؤں تیری سخاوت تو صدقے سونے. امام حسن ایک دن گلی چو گزرے کوفے دی تے آپ نے بیکھا ایک نا حبشی غلام بیٹھا روٹی پہ کھاوے تے ایک کتا قریب بیٹھا تے ایک لقمہ وہ حبشی اپنے منہ چ ڈالے تے ایک کتے دے منہ چ ڈالے. تسی اجے بھی نہیں بول دے سبحان اللہ. اللہ نے قرآن چکی فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اللہ فرماتا تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک رب دی راہ چ او چیز نہ دے میں جڑے تینوں آپ پیاری لگ دی ہے. اسی منگتے نو او سوٹ دینے ہیں جڑا ساڑھے پامن جوگا نہ رہے. جتی او دینے ہیں جڑی ساڑھے پان جوگی نہ رہے او دینے ہیں. پر رب فرماندہ انجتے نہیں. فرماندہ میری راہ چ او دے جڑی تینوں سونی لگ دی ہے. اپنے لی سونی رکھ لینا رب لی او دینا جڑی گھسی پٹی ہو گئے. میں تینوں نہ دے کمال سنا ماں. حضرت امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ نے حبشی غلام نو دیکھیا ایک روٹی دا لقمہ اپنے لباچ ایک او دے. حضرت امام احمد بن حنبل دے بارے میں سنیا پڑھیا کہ آپ نو پتہ لگا کہ پہاڑا چ ایک بابا رہندا محدث سے بہت بڑا حدیث دا استاد ہے. او دے کول حضور دیاں حدیثاں نے جڑیاں کسے کول بھی نہیں. آپ دے کول ملن پہاڑا وچ دور دراز علاقے چ گئے تے او کلا ہی پہاڑ چ بیٹھا تے ویکھیا کہ ایک کتا کول بیٹھا تے او لقمہ اپنے لباں چ بھی ڈالاں تے او دے لباں چ بھی اپنے لب. آپ نے ویکھ کے نا تے عرض کیتی حضور کتے نو کیوں روٹی کھلا رہے ہو. آپ نے فرمایا جتھے میں رہنا نا ایتھے سردی بڑی ایتھے کتے نہیں ہوندے. یہ کدھروں دوروں آئے انہوں بھوک لگی تے بڑی امید لگی آئے تے میں حضور دی حدیث پاک سنی ہے کہ جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوریاں کر دیندے. حضرت امام احمد بن حنبل اٹھ کے ٹر پے تے بابا بول کے کہنے لگا کدھر آئے سو. آپ نے فرمایا حدیثاں پڑھنا آیا سا تے کہنے لگا پڑھ کے نہیں چلے. فرمایا ایک کوئی بڑی ہے ایک کوئی بڑی ہے ہی بڑی ہے کہ میرے نبی نے فرما دیتا جڑا کسے دی امید پوری کرے رب دی امیداں پوریاں کر دیندے. وہ حبشی غلام ایک لقمہ اپنے لباچ تے ایک لقمہ کتے دے لباچ پہ ڈالے. امام حسن دے قریب گئے تو فرمایا کتے نو کیوں پہ کھلانا. انہیں عرض کی تھی حضور انہوں بھوک لگی ہے تے میں آکھیا میں بھی کھا رہے ہیں تے بھی کھا لے. امام حسن نو خیال آیا سخی تے میں بھی ہاں پر تیری سخاوت دی کیا بات ہے. امام حسن نے فرمایا تینوں میری قسم اتھو اٹھی نہ میرے آمن تک. آپ گئے
پتہ کیتا او جڑے جگہ تے بیٹھا نا ساری زمین کی دیئے پتہ لگیا حضرت عثمان غنی دے بیٹے دیئے حضرت عثمان غنی دے گھر گئے تو انہاں دے بیٹے نو جا کے نا پیسے دے کے جتنی زمین سی مربع 2 مربع یا جتنی بھی سی وہ ساری امام حسن نے خرید لے کاغذات رجسٹر کرا کے نا رجسٹری جو بھی اس دور دے کوئی کاغذات سن لے کے نا اس حبشی غلام کو لائے انہوں دے کے فرمایا تیری سخاوت تو میں ڈا خوش ہویا اے جنی زمین ہے نا ساری تیری اے کو کوٹھی شوٹی بنا کاروبار کر جو تیرا دل کر دے تھے بنا اے زمین تیری آپ چند دن بعد گزرے تھے او حبشی غلام اتھا ہی بیٹھا آپ نے دیکھ کے فرمایا تینوں تو میں نے زمین دی تھی تو ایڈا بڑا زمیندار ہو گیا ہے تو اتھے بیٹھا ہے جاندہ نہیں انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور تو اڈا ہی کھادا ساری زندگی تو اڈی غلامی کی زندگی گزاری ہے جڑیاں آتا تو اڈیاں سان ہوئی میریاں ہو گیاں تو سا منو دیتی سی میں کسے اور نو دے دیتی آئے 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 او فیصلہ بادی او سچی دے سے او جنہ دے غلامہ دا حال ہو جنہ دے غلامہ دا حال ہو کیا بات اس حسن مجتبہ دی کیا اس سید الاسخیاء دی عظمت ہے ان میں اس گالوں پھیلا دے ماں تے ظلف محبوب دی طرح لمبی ہو جانی ہے ہجر دی رات ورگی لمبی ہو جائے پر آؤ میں بات سمیٹ دے ماں دو میں ویر حج کرن مدینے تو مکے بل جا کے 25 حج دوہاں ویران نے پیدل مدینے تو مکے کی تھے تو سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے پیدل 25 حج مدینے تو مکے تک کیتے حضرت میں نے انجھے لگ دا انہاں آکھیا ہوئے گا جنہ رامہ چے ایک باری ماہی لنگ کے آیا سی اتھی ہو تو بار بار لگ جائے گا یہ تو ایک باری یار گزرے سی انہاں رامہ چو گزر آئی اے تسی کی عمرے دے ٹکٹ رکھ دے ہو مافلا تے انہیں عمرے دے ٹکٹ انہیں حج دے پیکج تے انہیں عمرے دے پیکج ہانا امام حسن حسین جدو حج دا موسم ہوندہ سی نا تے لوگاں نو بلا کے فرمان دے سن اے اونٹ بھی لے جاؤ تے سامان بھی لے جاؤ تے جاؤ حج کر کے آؤ اے دا مطلب ہے جڑی محفلاں تے اسی حج تے عمرے دے ٹکٹ رکھنے بھی مدینے میں عبادت پئی ہے تے محمد دے پتراں ہی پائی ہے اودوں پیکج دیندے سن اودوں اونٹ دینے تے لدے لدائے دینے نال سامان دینا زیادہ راہ دینا پیسے دینے تے فرمانا جاؤ حج کر کے آؤ لوگاں سواریاں تے جانا تے آپ دوہاں ویراں نے پیدل ٹور پینا حاجیاں دے قافلے کولو گزرنے تو نہ سواریاں تو اترونا کہ مرشد تے پیدل جا رہے ہیں امام حسن نے فرمانا نہیں تو انہوں سواریاں دیتیاں سواریاں تے جاؤ ان عرض کرنی حضور تسی سانو سواریاں تے بیچ دیو آپ پیدل کیوں جان دے ہو امام حسن کسے پوچھا پیدل حج کیوں کرنے جان دیو آپ نے فرمایا میں نے ایک کوئی خیال ہوندہ جے قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل نہیں سائیں آ سکتا تو میں کی جواب دے میں پیدل ہی ٹور پینا لوگاں نو سواریاں تے بھیج دینے آپ پیدل جان دے دو میں ویر حج کرنے جا رہے تھے رستے چو پک لگی امام حسن نو فرمایا حسین پک لگی عرض کی تھی حضور کھان لی تھے کچھ نہیں او ککھان دی کلی نظر آ رہی کچھ کھاما لی لے کے آما فرمایا چل دو میں ویر کٹھے چلنے دروازہ کھڑکایا مائی باہر آئی فرمایا اما جی اسی کعبے دے حاجی مدینے دے مسافر ہاں کچھ کھامن نو مل جائے مائی نے ایڈیاں سونیاں شکلاں ویکھیاں تے رو پے تو رو کے آسمان وال ویکھ کے کہندی کدے ایڈا غریب نہ بنا دوں ایڈے سونے پرونے کدے خالی نہ جاتے کہنے لگی معاف کریو میرے گھر کھامن نہیں کچھ نہیں امام حسن نے فرمایا اماں کسی دے بوئے ایسی کدے گئی نہیں آج آگیاں تے خالی ایسا جانو کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دے کو گھٹ پانی پلا دے اماں کہنے لگی جو 2 گھڑیاں کھلو جو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آما فرما اماں جی لے ہو مائی دودھ دا پیالہ لے کے آئی دا امام حسن نے پی لیا دا امام حسین نے پی لیا تو میں ویر ٹرن لگے مائی رو کے کہنے لگی وے کیڑی ماں دے پتر جاندیاں دس جاؤ کیڑے باپ دی اولاد ہو تے کیڑے دیساں دے رہن والے ہو امام حسن نے فرمایا مجھے پوچھنا چاہنی ہے کہن لگی ایڈے سونے ہو کدے ویکھن نوں دل کرے کتھے آواں مڑ کے فرمایا اماں کدے آنا ہوے مدینے آ جائیں کہن لگی وے ہوندے کون فرمایا اماں کدے مدینے آویں تے محمد دا بیڑا پوچھ کے کسے دا ملک ہاؤس کسے دا جٹ ہاؤس کسے دا بٹ ہاؤس کسے دا چودھری ہاؤس ایڈریس ہے انہاں دا ایڈریس ویکھ کیڈا سونا محمد دے گھر آ جائے
او محمد دے گھر والے نے اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انہاں دا ایڈریس ویکھ کے دسونا محمد دے گھر والے نے دومیں حج کر کے نہ تے مڑ مدینے آ گئے ایک دن امام حسن نے مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے مائی نو گھر لیا کے بڑے دن خدمت توازو کی تھی ایک دن مائی کہنے لگی پتر میں نو میرے گھر بھی جان دے امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری دیتی نہیں بولے سبحان اللہ تو سبحان اساں تے مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے 20 باری سوچنے 3000 درہم تے 1000 بکری دیتی مائی 1000 بکری لے کے بوئے چ گئی تے امام حسن فرماندے نے اما یہ تے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی دودھ دا پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے امام حسین بھی بڑے دن خدمت توازو کی تھی مائی ٹرن لگی تے امام حسین نے بھی 3000 درہم تے 1000 بکری دیتی تے دیکھے کانے چ فرماندے نے پہلے میرے گھر ہوندے تے میں بہتے دینے سن پر ہن وڈے ویر تو زیادہ نہیں دے رہا کدھر وڈے نو آ نہ لگے چھوٹا ہو کے میں نہ وڈا سخی بندا ہے مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو چبا اور نکلن لگی مڑ کے کہن لگی بے دن خدمتاں کر دے رہے ہو سچی پوچھو میں پہچانیا کوئی نہیں کون امام حسن دی آنکھاں دی اتھرو آ گئے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی دودھ رے محمد دے قیامت عالم دے اساں تے نوئے اٹھ بھی نہیں